مین سمجھ آ گئی ہے با رسول اللہ دی اس حدیث دا اے مطلب ہے۔ اج نوجوان سمجھن والا موبائل تو کسے بندے دے منہوں گل سن کے 100% مطمئن ہو جاندے کہ اے ٹھیک بندہ گل کر رہا ہے تے ساڈے علاقے دے سارے علماء غلط نے، یا نیٹ تو سوشل میڈیا تو حدیث پڑھ کے تو سمجھ دے اے حدیث ٹھیک ہے تے ساڈے مولوی صاحب جڑے نو غلط حدیثاں بیان کر رہے ہیں۔ وہ بندہ سمجھ جاندہ لو جی میں حدیث سمجھ آ گئی ہے ہن سارے بندے غلط نے تے کلا میں ٹھیک ہاں۔ حدیث سمپل پڑھ کے عمل کرن واسطے کتنیاں شرطاں دا ہونا ضروری ہے۔ خالی موبائل جو حدیث پڑھ کے یا سن کے تسی اور میں ان دے تے عمل نہیں کر سکتے۔ امام اہل سنت مجدد دین و ملت الشاہ امام احمد رضا بریلوی رحمۃ اللہ علیہ نے فتاوی رضویہ دے اندر لکھے ہے، آپ فرماندے نے مجتہد حدیث تے عمل کرنے واسطے 4 مراحل چو گزرد ہے۔ 4 مراحل چو گزرن تو بعد او حدیث تے عمل کرد ہے۔ پہلا مرحلہ جدوں حدیث سامنے ہوندی ہے نا، مجتہد اس حدیث دے جتنے راوی ہوندے نے انہاں راویاں دی ساری زندگی نو پرکھدا ہے۔ ایک حدیث نو 10 بندے روایت کرن والے نا، تو مجتہد نے 10 بندیاں دی زندگی دے سارے معاملات پرکھنے نے۔ یہ بندہ جھوٹ تے نہ آیا بولدا، یہ بندہ بے نماز تے نہ آیا، یہ بندہ کذاب تے نہ آیا، یہ بندہ حدیثاں اپنے کولو گھڑدا تے نہ آیا۔ ان دی ساری ہسٹری، ان دی عمر 40 سال ہے، 50 سال ہے، 20 سال ہے، 25 سال ہے۔ مجتہد نے پہلا مرحلہ یہ وے کہ حدیث دے جتنے راوی نے انہاں دی ساری زندگی نو پرکھنا ہے کہ کوئی راوی ایسا تے نہیں جنہوں شریعت قبول ہی نہیں کر دی۔ جی اس پہلے مرحلے وچوں سارے راوی پاس ہو جان کہ کوئی راوی شریعت دی خلاف ورزی کرن والا نہیں، سارے پرفیکٹ نے، پہلا مرحلہ۔ پھر اگلا دوسرا مرحلہ آئے گا۔ دوسرا مرحلہ یہ وے ایک حدیث دیاں 5-10 کتاباں دے وچ آوندی ہے، اس کتاب وچ بھی حدیث موجود ہے، دوسرے وچ بھی موجود ہے، تیسرے وچ بھی موجود ہے، چوتھی وچ بھی موجود ہے۔ مثال دے طور 5 کتاباں دے اندر ایک حدیث 5 کتاباں وچ آئی ہے۔ ہن مجتہد نے انہاں 5 کتاباں دے وچوں جیڑی جیڑی سند آئی ہے، جیڑے جیڑے حدیث دے لفظ آئے نے انہاں نوں پرکھنا ہے کہ کیا یہ 5 حدیثاں ٹھیک نے۔ تیسرا مرحلہ اوے وے کہ مجتہد نے سند اور متن دے اندر جڑیاں چھپیاں ہوئیاں مخفی علتاں نے انہاں دے اُتے غور و فکر کرنا ہے کہ کیا اس حدیث دا متن قرآن دے نال ٹکرا تے نہیں رہا، کہ رسول اللہ دی کوئی حدیث سامنے آوے تے قرآن وچ اور ہوے تے حدیث وچ اور ہوے، کیا یہ حدیث قرآن نال ٹکراندی تے نہیں پئی، کیا اس حدیث تے عمل کیتیاں قرآن دی خلاف ورزی تے نہیں ہو رہی۔ یہ تیسرا مرحلہ انہاں غور کرنا ہے۔ اگر حدیث قرآن دی عدالت دے اندر پاس ہے پھر چوتھا مرحلہ ہونا ہے، اور چوتھے مرحلے دے اندر انہوں نے عربی دی جتنیاں لغات ساڑھے کول موجود نے انہاں لغات دے اندر جنہوں لغت کہندے ہو، ڈکشنری کہندے ہو، اس ڈکشنری دے اندر انہوں نے 15 20 10ویں علوم دی روشنی دے اندر غور و فکر کرنا ہے کہ اے حدیث دا متن اور لفظ دے اندر اے کسی اصول دین دے خلاف تے نہیں، اے قرآن دے خلاف تے نہیں، ان دے اندر کوئی راوی کذاب تے نہیں۔ اے 4 مرحلیاں وچوں گزرن تو بعد مجتہد نے حدیث دی روشنی دے وچوں ایک مسئلہ اخذ کر کے ساڈے سامنے پیش کرنا ہے کہ اے میرے محبوب دی امت اس مسئلے تے عمل کرو، اے مسئلہ نبی دی اس حدیث دے وچوں ثابت ہو رہے۔ اور ایمانداری نال دسنا بندے تسی بھاویں سادے بیٹھے ہو، انہاں گلاں دا عوام نو پتہ ہوندا ہے۔ حدیث دے وچوں مسئلہ اخذ کرنا، قرآن دے وچوں مسئلہ اخذ کرنا، اے عوام دا کام نہیں، اے اس دور دے علماء دا کام نہیں، اے اللہ تعالیٰ نے مجتہد نو شان عطا فرمائی ہوندی ہے۔ جڑے چند مخصوص لوگ ہوندے نے جنہاں نو شان مجتہدین اللہ نے بیان فرمائی ہوندی ہے، او قرآن و حدیث دا نچوڑ کڈ کے امت مسلمہ دے سامنے پیش کر دینے تے لوگ ان دے تے عمل کر دینے۔ مجتہدین دے وچوں
اس ٹائم 4 امام، امام شافعی رحمت اللہ علیہ، امام مالک رحمت اللہ علیہ، امام احمد بن حنبل رحمت اللہ علیہ، اور جنہ دی اسی تقلید کرنے فقہ دے اندر امام اعظم ابو حنیفہ رحمت اللہ علیہ، انہاں نے تشریعات کیتیاں نے تے انہاں دے اتے عمل کرنا ساڈی واسطے ضروری ہے۔